ہک بالکل نواں کلام خصوصاً تہاڈے واسطے کہ مٹیو مٹی آں، وت وی پگ آں، کسے دے سر دا سرہانا نہیں آں۔ تے خستہ حالی دے وچ وی خوش آں، غریب ہاں پر نمانا نہیں آں۔ تے کسے غلاظت دی میرے اندر کسے وی صورت گنجائش کوئی نہیں۔ کسے غلاظت دی میرے اندر کسے وی صورت گنجائش کوئی نہیں۔ تے میری حرمت نوں میلا نہ کر، تیرے ڈنگراں دا بھانا نہیں آں۔ تے خستہ حالی دے وچ وی خوش آں، غریب ہاں پر نمانا نہیں آں۔ تے شعر سننا کہ میری ہستی دی جانچ کیتے جداں وی گزریں ضرور آویں۔ میری ہستی دی جانچ کیتے جداں وی گزریں ضرور آویں۔ آہاں، اتنا ڈرن دی لوڑ کوئی نہیں، مسیت ہاں کوئی تھانا نہیں آں۔ تے خستہ حالی دے وچ وی خوش آں، غریب ہاں پر نمانا نہیں آں۔ تے کتنے لوگاں دا خون پیتا ای، تیری اکھیاں دا رنگ دسیندا اے۔ کتنے لوگاں دا خون پیتا ای، تیری اکھیاں دا رنگ دسیندا اے۔ تے پہلاں اکھیاں نوں پڑھ کے ٹرداں، او میں وی اتنا ایانا نہیں آں۔ تے خستہ حالی دے وچ وی خوش آں، غریب ہاں پر نمانا نہیں آں۔ تے آخری کہ اگاں ہو کے اچیچا کہیں نوں کدی نہیں ثانی سلام کیتا۔ اگاں ہو کے اچیچا کہیں نوں کدی نہیں ثانی سلام کیتا۔ امیر جیہڑا او اپنے گھر ہے، کسے وی ہستی دا کانا نہیں آں۔ تے خستہ حالی دے وچ وی خوش آں، غریب ہاں پر نمانا۔